میرے خواجہ غلام فرید سی رحمت اللہ علیہ فرمیندے ہن وانج موت دا ملک وسے سو غلام عرض کیتی و کریمہ ان موت دا ملکی وسامن کیتے ہے فرمائنے گالے نہ بنو لیکھا ہوں دا مونیے جے کو آخرت دس دی سونیے وہ موت کنو ہو گھبراوے جے کو قبر دے اندر سونی نظاراوے تے جیڑا قدم قبر دے وچ ٹکاوے مٹھا محمد گھونڈ چالاوے عاشق محمد دا والقبر دے موت کنو کیوں گھبراوے کامل فرمیندن قبر میں سرکار آئے تو میں قدموں میں گروں گر مجھ کو اٹھائیں گے فرشتے تو میں ان سے یوں کہوں اے فرشتوں ان کے پائے ناز سے میں کیوں اٹھوں وہ مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے فرمانے موت کنو ہو گھبراوے جے کو آخرت چو سونی نظاراوے تے جیڑا پیر قبر چ پاوے سونا محمد گھونڈ چلاوے او موت کنو کیوں گھبراوے مسلمانوں موت آمنی ہے لیکن آج حکمے دے گوات تھے بیٹھوں جڑا کوئی سجن آپائیں چو نکھر سے باقی اکھے سے اللہ سیاں ہی رات تا سارے کٹھے تھے بیٹھے آسے میڈا کریمہ کی میں حضور دا نام دا ہاتھ رومن بہوین دا یار تا ذکر آوے تے سبحان اللہ زور دا کریں دا صحیح رب دے خوف نیر بیٹھا بہین دا خدا دی قسم زندگی بھی اچھی ہوئے موتی اچھی ہوئے نہ اتھ پابندی ہوئے نہ اتھ پابندی حضور دے رنگے ہوئے تو خوش قسمتے وے جیڑے نندر کو چھوڑ آج محبوب دے ذکر چائے بیٹھو تے جڑا گانٹھا کوئی چنگے نال گنڈھ ویندے